دے دیوانے میرے آقا دے نال پیار کرنے آ رہے ہو میرے آقا دے دیوانے میں دسنا چاہنا وا میرے آقا تو پہلا میرے آقا دے چرچے موجود نے کنہ کنہ نے میرے آقا دا ذکر کیتا ہے کنہ کنہ نے میرے آقا دا میلاد منایا ہے میں دسنا چاہنا حضرت داؤد علیہ السلام اپنی کتاب کھولی ہوئی ہے کتاب پڑھتے پہنے ایک لال کلر دا کیڑا نظر آیا ہے اللہ دی بارگاہ اندر عرض کیتے ربا انہوں بنان دا مقصد کیا انہوں بنان دا مقصد کیے انہوں تخلیق کرن دا مقصد کیے اللہ فرمایا ہے تو میرے گنوں تے پوچھ دیو اس کیڑے گنوں پوچھ لو بنان دا مقصد کیے حضرت داؤد علیہ السلام نے پوچھیا ہے اے کیڑیاں ذرا دس دے صحیح گنوں بنان دا مقصد کیے عرض کردا ہے نبی اللہ اللہ نے منو بنان دا بڑا مقصد کیتا ہے عرض کہتے یا نبی اللہ تو دن ہوندا ہے میں اللہ اللہ کرنا وا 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 میں اللہ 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 کرنا وا جدوں رات پہ جاندی ہے ہن سن کے دل ٹھنڈ پہ جاوے گے میرے دوستو کہندا ہے دن ہوندا میں اللہ اللہ کرنا وا جدوں رات پہ جاندی ہے سونے نبی تے درود پاک پڑھنا سونے نبی میرا خیال ہے تسی بہت ہی اج لنگر کھا لیا ہے ذرا نعرہ چلاؤ نا ذرا مل کے نعرہ یا علی مرحبا مرحبا سونا چلا آؤ میرے آقا دے دیوانے میرے آقا دے نال پیار کرنے والے میں دسنا چاہنا سرکار دے آن تو پہلا 1000 سال پہلے بادشاہ تو باؤ میرے سرکار دے آن تو پہلا ہی میلاد بنا گیا ہے تے او جدوں آیا نا تے گمان کردا ہے کہ میں سارے علاقے فتح کراں گا جڑے علاقے دے وچ جاندا ہے اونوں تباہ و برباد کر دیندا ہے ایڈا کہ وڈا وڈا لشکر ہو گیا کہ جڑے بھی علاقے وچ جاندا ہے تے او دے نال جنگ نہیں کردے اپنیاں عورتاں بھی پیش کر دیندے نے مال بھی پیش کر دیندے نے اونوں بڑا گھمنڈ سی تے بڑا غرور تکبر سی کہ یار میرے جان نال عورتاں بھی دے دیندے نے جنگ نہیں کردے تے عورتاں بھی دے دیندے نے تے مال بھی دے دیندے نے جڑے علاقے وچ رانا صاحب جاندا ہے تے او استقبال کردے نے تے جدوں مکے آیا نا تے مکے والیاں نے استقبال نہیں کیتا مکے والے نے استقبال نہیں کیتا مکے والے نے ویکھیا ہی نہیں تے بڑا پریشان ہویا کہ یار جڑے علاقے تے جانا تے سارے استقبال کردے نے تے انہاں نے میرا تکیا ہی کوئی نہیں تے علماء سن او دے لشکر وچ علماء جس بھی علاقے نو فتح کردا تے انہاں وچ جننے بھی دنا لوگ تے علماء لوگ تے حکیم لوگ اپنے لشکر وچ شامل کر لیندا سی انہاں لشکر وچ علماء انہاں نے کہا بادشاہ انہاں نے تیرا ادب نہیں کرنا انہاں تیرا استقبال نہیں کرنا انہوں نے کہا کیوں انہوں نے کہا مسلمان اے سوچنے نے دل وچ خیال کرتے نے کہ اے ہاڈے علاقے وچ رب دا گھر اے تے کوئی افضل کوئی بندہ نہیں ہو سکدا